السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ مبارکباد کے مستحق ہیں جناب علی حسن اتاری صاحب، جنہوں نے سرکار کی اس محفل کو سجایا۔ جناب حمید صاحب محبت کے ساتھ ہمیں انوائٹ کیا۔ نقیب محفل ہیں جناب محمد انصر قادری صاحب، نعت خواں محمد شاہ زیب چشتی صاحب، سہیل امجد صاحب، محمد احسن احمد صاحب، محمد سعد شہباز صاحب، اور تلاوت قرآن پاک حافظ محمد زین صاحب، اور جتنے بھی دوست احباب سنگی حضور کے ذکر میں آئے بیٹھے ہیں، میں آپ سب کا تہہ دل سے شکریہ ادا کرتا ہوں۔ رات اس ٹائم تقریباً 10 بج رہے ہیں، آپ حضور کی یاد میں بیٹھے ہو، اور الحمدللہ میں بھی محبت کے ساتھ کم از کم علامہ صاحب الحمدللہ ہمارا یہاں سے 110 کلومیٹر بنتا ہے ایک سائڈ، سفر کر کے کوئی اللہ کا بندہ رستے میں ہمیں اس نے کسی غلط سائڈ پہ رستہ بتایا تو کافی پرابلم پیش آئی، لیکن اللہ کی رحمت سے آپ کے سامنے موجود ہیں تے حضور دا ذکر کرنا ہے تے ساریاں کرنا ہے، گج بج کے کرنا ہے۔ تے جس جامعہ دا میں فارغ تحصیل ہاں، اس جامعہ دے ہیڈ ماسٹر دا نام بابا خادم حسین رضوی۔ سبحان اللہ سبحان اللہ، واہ بھائی واہ واہ۔ جس جامعہ دا میں ٹکر کھانا لواں، ٹکڑیاں تے پلن والا واں، لنگر کھا کے ایتھوں تک پہنچیا واں، اس جامعہ دی پہچان دا نام علامہ عبدالستار سعیدی۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد، لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک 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 یا رسول اللہ۔ ماشاءاللہ۔ اج میں جتھے بھی جانا پیا وا، میرا اج کل موضوع ہے نہ لمے پینڈے پا ملا، نہ علما وچ پھسا ملا، بس یار دی گل سنا۔ کیا بات کیا بات کیا بات۔ یار دی گل سننی ہے تے یار دی گل کرنی ہے۔ کروں کیسے مدحا اہل دول رضا، پڑے اس بلا میں میری بلا، اور میں گدا ہوں اپنے کریم کا۔ اسی نے امام حسن مجتبیٰ سے کہا کہ امام حسن مجتبیٰ سے بولا کہ حاتم تائیں کے 7 دروازے، ایک روایت میں تب 12 دروازے۔ امام حسن حسین سے کہنے لگا کہ 7 دروازے سے منگتا آتا ہے، جولی پھراتا ہے، صدا کرتا ہے، صدا کردہ وے صدا واسدہ روے، بوے واسدے رہن تیرا دوارہ واسدہ روے۔ کہنے نے 7 دروازے وچوں سائل ہوندا ہے، منگن والا ہوندا ہے، فقیر ہوندا ہے، صدا کردا ہے، 7 دروازے وچوں خیرات ملتی ہے۔ امام حسن حسین فرماندے نے بس سبحان اللہ، فرمائے بس پہلے دروازے چوں منگیا سو، پھر دوسرے دروازے چاہیا، دوسرے دروازے وچوں خیرات منگی سو، او دی حسرت دل دی پوری نہیں ہوئی، پھر منگدا منگدا اگر آواز نہ کھینچے مہربانی ذرا مہربانی، اللہ سلامت رکھے، صابری سو ڈالی دے کاروبار برکت فرمائے۔ فرمایا دوسرے دروازے چوں منگدا منگدا، پھر تیسرے دروازے منگدا منگدا، چوتھا پنجواں چھٹا 7واں دروازہ آ جاندا ہے، خیرات منگدا وے، دین والا دے چھڑدا ہے، منگن والا منگ چھڑدا وے۔ فرمائے 7 دروازے چ منگدا وے، حاتم تائی 7 دروازیاں وچ خیرات دیندا وے۔ اج گنگا پور دے رہن والے 591 چک دے رہن والے اوے نبی دے غلاموں غیور سنیت لبیک یا رسول اللہ دیاں سلاماں لان والے بابا خادم حسین رضوی دے منن والے جملہ لے کے جانا چاہنا وا۔ حاتم تائی دا جس وقت ذکر ہویا نا، امام حسن مجتبیٰ فرماندے نے، امام حسین فرماندے نے بس فرمائے بس 7 دروازے چ منگی
منگیا سو پھر بھی دل دی حسرت پوری نہیں ہوئی، دل کردا منگدا ہی رواں فرمایا آ تینوں او دربار دسنا وا جدا والی کونین حسنین دا نانا ہے، زہرا دا بابا ہے، ابو بکر دا نعرہ تکبیر، ابو بکر دا آقا ہے، عمر دا ملجا ہے، عثمان دا سسر ہے، مولا علی دا سسر ہے، اوے نبی دا غلاما فرمایا میرے نانے محمد دا دربار ہوئے، منگن والا ایک بڑا صدا کر داوے، فرمایا گر قطرہ میرے کریم سے کسی نے مانگا دریا بہا دیے ہیں، تربے بہا دیے ہیں، گر قطرہ کسی نے میرے کریم سے مانگا دریا بہا دیے ہیں، تربے بہا دیے ہیں۔ اور امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں ہم صبح حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ، جنوں نبی دا عشق وچ بیٹھا ہے سمجھ آنے پئیے گج کے تابع خادم حسین رضوی نے زمانے والے نے شعر یاد کرا چھٹے نے، ہم صبح حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ۔ کوئی ایم پی اے تے ایم اے نال جاندا ہوے گا، کوئی کمیاں نال جاندا ہوے گا، کوئی چوڑیاں نال چلدا ہوے گا، اللہ حضرت فرماندے نے ہم صبح حشر چلیں گے، ہم صبح حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ، اور قافلہ ہوگا رواں قافلہ سالار کے ساتھ۔ یہ تو طیبہ کی محبت کا اثر ہے، ورنہ کون روتا ہے لپٹ کر کرو دیوار کے ساتھ۔ وہ جو لوگ کہتے ہیں کرم ان کا ہے محدود، ان لوگوں کی باتوں پہ نہ جا، اور بھی کچھ مانگ دے سکتے ہیں کیا کہ وہ کچھ دے نہیں سکتے، یہ بات نہ کر ہوش میں آ، اور بھی کچھ مانگ یہ سرکار کا در ہے در شاہاں تو نہیں، جو مانگ لیا اور بھی کچھ مانگ، اس در پہ یہ انجام ہوا حسن طلب کا، جولی میری بل کے رہا اور بھی کچھ مانگ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ایک چھوٹا جا علامہ صاحب نے بدلے گا، ایک چھوٹا جا شعر ہے جو جانتے ہوئے تھے، کہتا جی حاتم تائی دا بڑا مشہور قصہ، حاتم تائی دا بڑا مشہور قصہ، وہ سنیا بگتیاں نال سی بڑا پیار کرتا، اور وہ دے 7 بوگے دربار دے سن، منگتا ہر بوگے جا سوال کرتا، تھوڑا تھوڑا ہو دے کے ہر بوگے اسی منگتیاں نو خوشحال کرتا۔ وہ ناصر ایک اور دروازے نبی دے رو وہ لکھا منگتیاں نو روز والا مال کرتا۔ نعرہ رسالت، نعرہ رسالت۔ میری طبیعت ہے انہوں پتہ دے لگی کیا بات ہے، کیا کہتے ہیں؟ کوئی گل آکھیا سرکار دی گل کر، میں سرکار کی بات ہے، بابا جی خادم شاہ رضوی صاحب نے میرے استاد محترم نے بھی یہ کہا سرکار کی بات ہے، سبحان اللہ، سرکار کی بات ہے، حضور دی گل جدوں آ گئی بس کہندے نے وہ کیا عشق جڑا پوچھ کے کیتا جائے۔ اج پتر دی شادی تے اج کزنوں دی شادی تے 50,000 روپیہ چھڈ دے نے، پوچھیا نے کدی مولانا صاحب جائز نے کہ نہیں؟ 50,000 روپیہ اپنی یار دی شادی تے 60 لگا وا ویلاں دے وچ جائز ہے کہ نہیں؟ کوئی غریب بندہ حضور دا میلاد منا لینا تے فتوی لگ جاندے ہیں، کیا کہنے، کوئی غریب بندہ حضور دا میلاد منا لے تو انہوں تے پتہ ہی نہیں صحابہ نے تے سارا کچھ حضور دے قدماں تے قربان چھڈیا۔ تم کدی حضرت ابوبکر صدیق دا عشق پڑھے ہی کوئی نہیں، کدی حضرت عمر بن خطاب دا عشق پڑھے ہی کوئی نہیں۔ جیسے وقت میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ مال لے کے آؤ جنگ واسطے جانا ہے، کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے غلام ضیاء النبی دی اے واقعہ ضیاء النبی دا، اور بخاری شریف کے وچ بھی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے، حضور نے فرمایا مال لے کے آؤ، صحابہ کرام مال لے کے آئے، کہ حضرت عمر کی فرماندے نے آج ابو بکر صدیق نو پیچھے چھڈ چھڈیا۔ توجہ ہے یار تسی سبحان اللہ، یار میں کو گل کتھے پہنچا چھڈی ہے سجدہ، ماشاءاللہ۔ حضرت عمر بن خطاب کی فرماندے نے آج ابو بکر صدیق نو پیچھے چھڈ چھڈنا، اج انہاں نو بازی نہیں لین دینی، جدوں بھی حضرت ابو بکر صدیق پہلا نمبر لے جائے۔ حضرت عمر بن خطاب کی کیتا گھر دا ادھا مال چکیا سرکار دے قدماں چ لیا کر، سبحان اللہ، سبحان اللہ۔ پوری صاحب حضور دے قدماں تے جس وقت حضرت عمر بن خطاب نے ادھا مال رکھیا، سرکار فرماندے نے عمر گھر کی چھڈ کے آیا، فرمایا ادھا لے سونیا ادھا چھڈ کے آ گیا۔
ادھا لے کے ادھا گھر چھڈ کے آواں آج آ گیا واں تے جس وقت چلدا چلدا یار غار مصطفیٰ آ گیا میرے لجپال مٹھے کریم محمد عربی دے غلام زہرا دے بابے دی محبت چ بیٹھن والے اج جنگا پور پیسو کان نے چک دے غیور سنیو لبیک یا رسول اللہ دی صداواں لاون والے جس وقت چلدا چلدا لا سیما علی اولہم بالتصدیق وافضلہم بالتحقیق امیر المؤمنین سیدنا ابی بکر صدیق میرے نبی دا یار پہلا خلیفہ میرے مصطفیٰ کریم دا پہلا خلیفہ حضرت ابو بکر صدیق تاجدار صداقت میرے مصطفیٰ کریم دا غلام ابو بکر صدیق امی عائشہ صدیقی دا بابا حضرت ابو بکر صدیق چل دے جس وقت میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ اپنا مال لے کے اوندے نے اوے نبی دے غلام میرے مصطفیٰ کریم فرماندے نے ابو بکر دس صحیح کر کی چھڈ کے آیا میں حضرت ابو بکر صدیق فرماندے نے یا رسول اللہ گھر وچ اللہ دے رسول چھڈ کے آ گیا اوے میرے نبی دے غلاموں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے اے نہیں فرمایا صدیق میں تیرے سامنے بیٹھا ہوں حضرت عمر بن خطاب کہندے نے ابو بکر اج دی بازی لے کے چلا گیا ہے اوے نبی دے غلاموں اینی دیر ہوندی ہے میرے آقا کریم فرماندے نے ابو بکر یار دس صحیح اج تیرے تن دا لباس کتھے وے تیرے تن دے کپڑے کتھے نے حضرت ابو بکر صدیق فرماندے نے سونیا میں میرے یار محمد نے فرمایا ہے اج مال لے کے آئے دین دی مدد کرو سونیا ابو بکر نے اے بھی گوارا نہیں کیتا تن دے کپڑے بھی گھر رکھ لے کملی والی سارا کچھ لیا قدر قدماں وچ رکھ چھڑیا اے اوے نبی دے غلاموں اللہ فرمائے جبریل حکم میں رب جلیل یا میرے نبی دی بارگاہ وچ چلا جا مدینہ شہر دے دھرتی وچ چلا جا اے کیڑا شہر ہے اللہ فرمانے اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما اے نبی دے غلاموں جبریل امین عرشاں تو میرے مصطفیٰ کریم دی بارگاہ وچ حاضر ہوندے نے جبریل امین میرے نبی دی بارگاہ وچ ہوندے نے لجپال کریم نبی دی بارگاہ وچ اج جبریل امین آئے نے اج جبریل نے ٹاٹ دا لباس پہنے ہویا ہے میرے آقا کریم فرماتے ہیں جبریل دس دے صحیح اج ٹاٹ دا لباس کیوں پہنے آئی سیرت دی کتاباں وچ لکھیا ہے جبریل نے آکھا لجپالا اے مہربانا جگ دے طبیبا رب دے حبیبا اے سونے ذرا اپنی نگاہ نبوت آسمان وال کرے آجے میرے مصطفیٰ کریم نے نگاہ نبوت آسمان وال کیتی ہے فرمایا کلے جبریل تے نہیں ٹاٹ دا لباس پہنیا رب نے فرمایا جنت دے فرشتیوں آج میرے یار تے ابو بکر صدیق نے یار دے قدماں تے سب کچھ نثار کر چھڈیا ہے ٹاٹ دا لباس پاک آ گیا ہے اج تسی بھی ٹاٹ دے کپڑے پہن لو فرمایا کملی والیا اج فرشتے بھی ابو بکر دی سنت نو ادا کر دے ہوئے میرے مصطفیٰ کریم لجپال کریم نبی دے غلاموں پڑھیے اللہ دا قرآن تیسرا سپارہ ہے سورۃ آل عمران اللہ فرمانے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا کملی والے اعلان کر دیو اگر تسی اللہ دے نال محبت کرنا چاہتے ہو اگر اللہ دے نال محبت کرنا چاہتے ہو میرے محبوب دے در دولت تے آ جاؤ زہرا دے بابے دی در دولت تے آ جاؤ حسنین دے نانے دی در دولت تے آ جاؤ ایک وظیفہ دے کے جانا پیاوا کہ رب تک پہنچنا جے زہرا دے بابے دی بارگاہ وچ آ جاؤ اے بارگاہ میں جتھے سلمان آندا ہے سلمان من اہل بیت کملی والے
محمد کروا لیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت آمد مصطفیٰ چہرہ بددعا سمجھ آتی پئی ہے کہ نہیں آتی جڑے جاندے میں نے بچیاں نو جان تو انہاں جلدی جلدی فرق ہو رہی ہے بیٹھو آرام دے نعرہ تکبیر نعرہ تکبیر سمجھ آتی پئی ہے کہ نہیں بابا جی سمجھ آ رہی ہے ماشاءاللہ میرے مصطفیٰ کریم لجپال کریم نبی دے غلاماں اللہ فرمانا میرے نبی دی بارگاہ میں آ جاؤ میرے حضور دی بارگاہ میں آ جاؤ میرے نبی دی بارگاہ میں آ جاؤ اے بارگاہ کیڑی بارگاہ میں حضرت بلال حبشی حبشہ دے وچوں آندے نے لجپال دے نام تے مارا کھاندے نے میرے نبی دے نام تے بلال عہد دی صداواں لا کے مکے دے بازاراں دے وچ مارا کھاندا ہے بلال عہد کلمہ پڑھدا ہے بلال دی زبان تو کلمہ طیبہ دیاں صداواں جاری نے امیہ بن خلف کہندا ہے بلال محمد دا کلمہ پڑھنا چھڑ دے بلال مار مار کے جان للوبا حضرت بلال فرماتے ہیں مار مار کے جان تے لے سکنا ہے پر محمد دا دتا ایمان نہیں لے سکنا اور میرے نبی دے غلاموں حضرت بلال حبشی نے جس وقت کملی والے دا کلمہ پڑھیا ہے میرے آقا کریم دے نام تے بلال نے مانا کھدیاں نے کملی والے دے بارگاہ وچ جس وقت بلال آیا ہے اج فتح مکہ دا واقعہ پیش کرنا پیا وا الرحیق المختوم دے اندر امام لکھدے کہ نے سیرت اول نمبر تے اون والی کتاب سبل الہدی والرشاد دے اندر کی لکھدے نے نعمت اللہ کے علی العالمین دے اندر امام کی لکھدے نے جس وقت حضرت بلال حبشی فتح مکہ دا دین نے میرے نبی دی بارگاہ وچ حاضر نے میرے نبی دی بارگاہ وچ بلال حبشی حاضر نے نماز دا ٹائم ہوندا ہے بلال حبشی کہندے نے کملی والے اذان پڑھنی ہے کملی والے اج خانے کعبے دے وچ موجود آ سونے دسو تسی اج اذان کتھے کھڑے ہو کے پڑھا حضرت بلال حبشی نے جس وقت میرے نبی دی بارگاہ وچ اینے جملے آکھے نے میرے آقا کریم فرماندے نے جی نبی لجپال سونا محمد نبی مختار میرے آقا کریم فرماندے نے بلال خانے کعبے دی چھت تے چڑھ جا بلال خانے کعبے دی چھت تے کھڑا ہو جا حضرت بلال حبشی جس وقت خانے کعبے دی چھت تے چڑھ دے نے بلال دا قد چھوٹا ہے چڑھیا نہیں جاندا میرے آقا کریم فرماندے نے میرے غلامو فرمایا میرے یار بلال کندہ دے کے خانے کعبے دی چھت دے کھڑا کر دیو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اینج ہاتھ بندے نے میرے نبی دی بارگاہ وچ آندے نے کملی والے غلام ابن غلامہ میں تے غلامہ دا پتر تیرے یار اشرا مبشرہ صحابی تیرے یار جنتی سردار سونیا تیرے یار براؤن برا اے کملی والے اج بلال دے قدم تیرے یاراں دے کندیاں تے آون گے میرے مصطفیٰ کریم نے فرمایا بلال اے ہوئی تے دنیا والے نو دسنا چاہنا جڑا نیوا ہوندا ہے محمد سہارا دے کے اچھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نیوا ہوندا ہے محمد سہارا دے کے اچھیاں کر چھڑ جائے بلال حبشی جس وقت خانے کعبے دی چھت تے چڑھے نے بلال تیرے عشق تو قربان جاواں حضرت بلال حبشی خانے کعبے دی چھت تے کھڑے ہوئے نے میرے آقا کریم دے چہرے بددعا دی طرف منہ کیتا ہے حضرت بلال فرماندے نے لجپالا مہربانا میں جنگ دے وچ اذان پڑھی منہ خانے کعبے دی طرف کیتا میں مدینے اذان پڑھی منہ خانے کعبے دی طرف کیتا مکہ مکرمہ وچ اذان پڑھی سونے منہ خانے کعبے وچ کیتا کملی والے اج تے میں خانے کعبے دی چھت تے موجود آ میرے مصطفیٰ کریم نے جڑا جملہ بولیا ہے اوے نبی دے علماء میرے حضور فرماتے ہیں بلال میں کعبے دا کعبہ ساری دنیا دا کعبہ خانہ کعبہ میں کعبے دا کعبہ میں محمد کعبے دا کعبہ میں محمد فرمایا منہ میرے ول کر دے ساری دنیا کعبے ول منہ کر کے اذان پڑھ دی ہے ساری دنیا منہ کعبے ول کر کے
مینو جھک جھک کے سلاما کردا کعبہ مینوں جھک جھک کے سلامہ کر دے. سمجھ آندی پئی کہ کوئی نہ. فرمایا کل ان کنتم تحبون اللہ، یاد دے ہو کے رہو میرے حضور دی محبت نو اپنے ظاہر و باطن دے وچ سما لو. میرے حضور دی محبت اصل ایمان ہے. میرے حضور دی محبت اصل ایمان ہے. ایمان دی اصل ہی حضور دی محبت. آج مسلم شریف دی حدیث مبارک پڑھنے اور میرے حضور فرماتے ہیں لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. میرے حضور فرمانے نے اونی دیر تک بندہ مومن نہیں ہو سکتا جنی دیر تک اپنے ماں باپ اپنے پین پراواں نال ود میرے نال محبت نہیں کرے گا. حضرت عمر بن خطاب میرے نبی دی بارگاہ وچ موجود نے. میرے آقا کریم فرمانے نے عمر دستے سے میں محمد نال کتنی کو محبت کرنا میں. حضرت عمر فرماتے نے لج پالا اپنی جان تو علاوہ ہر چیز نالوں زیادہ سونے تیرے نال محبت کرنا وا. میرے آقا کریم فرمانے نے تو عمر ایمان والا نہیں ہو سکتا. حضرت عمر بن خطاب فرمانے نے کملی والیا اے یا رسول اللہ ہن عمر اپنی جان نالوں ود وی سونے تیرے نال پیار کردا ہے. میرے حضور نے فرمایا عمر تو ہو ایمان والا بن گیا ہے. عمر تو ایمان والا ہون بنے جدو جان میں عزت بھی سرکار نے پیار. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پتر دا نام ہے عبد الرحمن بن ابی بکر. جس وقت آپ نے اسلام قبول کیتا نا آپ دے بیٹے نے دو میں باپ بیٹا بیٹھے نے کھانا تناول پہ کرتے نے. حضرت ابوبکر صدیق دا بیٹا عبد الرحمن بن ابی بکر بول کے کہنے لگا بابا تسی فلاں جنگ دے اندر میری تلوار دے تھلے 3 بار آئے. کتنی دفعہ؟ 3 دفعہ. تے میں باپ سمجھ کے چھڑ چھڑے اور میں باپ سمجھ کے چھڑ دیتا ہے. حضرت ابوبکر صدیق نے کھانے کا ٹکڑا اتھے ہی رکھا اور کھڑے ہو گئے. کھانے کعبے وال منہ کر کے اندر رب کعبہ دی عزت دی قسم ہے پتر میری تلوار تھلے تو ایک بار بھی آ جاندا کبھی بھی معاف نہ. میری تلوار تھلے ایک بار بھی آ جاندا تے کبھی بھی معاف نہ کردا. کیوں؟ تو اودو میرے یار دے دشمناں والوں آیا. اودو میرے یار دے دشمناں والوں آیا. میرے یار دے غداراں والوں آیا. تے دین سانوں یہ ہوئی سبق دیندا ہے سرکار دے نال جدوں بھی پیار کرنا ہے نیوا پیار کرنا. سرکار دے نال کھل ڈل کے محبت کرنی. اج اسی چھوٹیاں چھوٹیاں گلاں نے پوچھنے ہیں جناب شریعت وچ جائز ہے اے اسلام وچ جائز ہے. میں کہا نا نا اے کی محبت ہے؟ پوچھ پوچھ کے محبت کری دی. پوچھ پوچھ کے حضور نال عشق کرنا جے. پوچھ پوچھ کے حضور نال پیار کرنا جے. نا نا حضور نال پیار کرنا تے ویسے کرنی جے. جاگدے بیٹھے ہو کہ نہیں یار؟ میں نے لگتا سو گئے ہو تقریر ختم کریے دعا منگائیے یار. اجے تے میں جناب علی شروع ہویا تو بات بات کر کے کم از کم 3-4 گھنٹے دا سفر کر کے فروز وٹوا بھی ایک پروگرام سی مغرب تو بعد او کر کے تے ہن میں تے تواڈے کول پہنچے. سبحان اللہ. تسی جناب علی سمو مکمن ہو کے باہر ہو تے یار کوئی گل تے نہیں. جے ویکھو پسینے مینوں چھٹے نے تے تانوں بھی چھٹنے چاہیے. محبت نہ بولو تو صحیح سرکار دے عشق وچ بیٹھے گلاں ہوندیاں سننیاں تے چپ ہو کے باہر ہو. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا کلمہ پڑھن والے ہو حضرت حسان بن ثابت کو پوچھ کے تے ویکھو سرکار کے ہو جے. حضرت حسان بن ثابت کو کسی نے پوچھے میرے سرکار کے ہو جے سن. حضرت حسان بن ثابت نے قصیدہ پڑھے واحسن منک لم تر قط عینی واجمل منک لم تلد النساء خلقت مبرئا من كل عیب کانک قد خلقت کما تشاء. حضرت حسان بن ثابت فرمانے نے واحسن منک لم تر قط عینی رب کعبہ دی عزت دی قسم ہے جس دن دا حسان پیدا ہوئے کملی والے جیسا حسین ڈٹھا ہی. سبحان اللہ. فرمایا حسین ہوندا کنج نبی ورگا. فرمایا واجمل منک لم تلد النساء کسے مان میرے یار محمد یا سونا پتر پیدا ہی نہیں.
پھر فرمایا خلقت مبرأ من کل عیب، فرمایا میرے یار نو رب نے ہر عیب تو پاک پیدا کر چھڑیا ہے، کأنک قد خلقت کما تشاء۔ حضرت احسان فرماندے نے لوکاں نو رب نے اپنی مرضی نال پیدا کیتا ہے، یار نو رب نے او دی مرضی نال پیدا کیتا۔ رب آکھے سونے محبوبہ دس تینوں کہو جیا بناونا ہے تے جندا میرے محبوب دا جی چاہے اساں تینوں اسی طرح سجاونا ہے، تے محبوب آکھے ایہو جیا بنا مولا میری جان دعا جہاناں دی جان ہوے، پاویں تو بولے پاویں میں بولاں ساڈے دعا دی اکو زبان۔ کتاب دا نام ہے شواہد النبوہ، علامہ عبد الرحمن اس کتاب دے مصنف نے فرماندے نے حضور دا چہرہ ہی ہے، فرماندے نے امام بصیری علیہ رحمہ نے جیڑی گل لکھی، امام بصیری فرماندے نے اگر اللہ تعالی رب العزت سرکار نو معجزات نامی عطا کر کے اس دنیا تے مبعوث فرماندے نے سرکار دا چہرہ ہی رب نے ایہو جہا بنایا سی جڑا بھی ویکھدا سی کہندے لیس بوجہل کذاب، جھوٹے دا چہرہ نہیں، سبحان اللہ سبحان، اے سچے دا چہرہ۔ اور امام عبد الرحمن فرماندے نے ایک حضور دا غلام ہے، نام ہے ابو قرظافہ، نام ہے ابو قرظافہ، باپ دا انتقال ہو گیا، جدو باپ دنیا تو چلے جاندے نے دنیا اجڑ کے ہی رہ جاندی، پوچھو نہ کول جا کے جنہ دے باپ اس دنیا تو چلے گئے۔ خدا دی عزت دی قسم میں کہنا چاہنا میں رک کے جملہ، اس جہان دے اندر اگر بے لوز محبت ویکھنی ہے تیرے باپ دی محبت، سبحان اللہ۔ اج تیرے باپ نو تیرے پیسے دی ضرورت نہیں، تیرے مال دی ضرورت نہیں، تیرے وقت دی ضرورت نہیں۔ تیرا باپ سارا دن ہم ویکھدا رہندا ہے میرا پتر کس ٹائم میرے کول پہنچے، اور میرا جملہ لکھ کے جامی دل دی تختی تے، تینوں پیسے خرچ کر کے یہ دولت کدی نہیں ملے گی جڑا سکون تینوں اپنے ماں تے باپ دے قدماں وچ بیٹھ کے ملے، سبحان اللہ، جڑا سکون تینوں ماں تے باپ دے قدماں وچ بیٹھ کے ملے۔ اج تو جوان ہو گیا میں، اج پیو ماں نوں اکھاں کڈنا میں، اج یاراں واسطے تے تیرے کول ٹائم ہے، اج واٹس ایپ واسطے تے تیرے کول ٹائم ہے، اج سوشل میڈیا یوز کرن واسطے تے تیرے کول ٹائم ہے، نہیں ٹائم تے اپنے بڈھے ماں باپ واسطے ٹائم تے جدوں اے بڈھے ماں باپ قبراں دے مسافر بن جان گے تے اودوں چار پائیاں ول ویکھ کے روویں گا تے کرلاویں گا، او میری ماں دعاواں دین والی کتھے چلی گئی، وہ ہاتھ اٹھا کے دعاواں کرن والا باپ کتھے چلا گیا۔ خدا دی عزت دی قسم باپ کچھ کرے یا نہ کرے گھر دا سیر ہی باپ ہوتا ہے، گھر دا سیر ہی باپ ہوتا ہے۔ بڈھے ماں باپ دی قدر کر لا، حضور فرماندے نے جڑا اپنے باپ دے چہرے دی زیارت کر لے، جڑا اپنے باپ دے چہرے دی زیارت کر لے، فرمایا کتب اللہ تعالی فی کل نظرۃ حج مبرورہ، اللہ ہر مقبول حج دا ثواب عطا فرماتا ہے، سبحان اللہ، ہر نظر دے بدلے اللہ مقبول حج دا ثواب عطا کرتا ہے۔ اور فرمایا جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے، من زار قبر ابویہ فی یوم الجمعہ کتب اللہ تعالی، فرمایا جیڑا جنہ دے ماں باپ دنیا تو چلے جان انہاں دی قبراں دی زیارت کر لے، رب مقبول حج دا ثواب عطا کرتا ہے، سبحان اللہ۔ اور ایک غلام اٹھے فرمایا سونے ماں باپ دے قبر دا پتہ نہ ہوئے، حضور دا دریائے رحمت جوش ہے، میرے حضور نے فرمایا اپنے گھر وچ کھڑا ہو کے فرمایا انہاں دی قبراں دا منظر کھچ کے لین لا کے اوتھے کھلو کے دعا کر لے، رب تینوں مقبول حج دا ثواب سبحان اللہ۔ تے اج اسی ابا تینوں کس چیز دا پتہ ہے؟ خدا دی عزت دی قسم ہے رات نوں 12 1 بجے بھی بیان تو واپس گئے ہاں، سارے سو جاندے نے، ماں تے باپ پتر دیاں راواں ڈیگدے، اور اج تو باہر دوستاں دے نال ٹکر تے جانا میں اونے فون تیرا کوئی یار بیلی کر کے نہیں پوچھدا جنہ تیرا ماں تے باپ تینوں بار بار فون کر کے پوچھدا پتر کتھے پہنچے، کتھے کو پہنچے، کتھے کو پہنچے، کدوں ہونے، تینوں کی پتہ ہوئے جدوں اے بڈھا ماں باپ دنیا تو چلا جاوے گا پھر تینوں زمانے دی اکھ دا پتہ چلے۔
میاں محمد بخش رحمت اللہ نے کھڑی دے تاجدار فرمانے نے اپنے جنہ دے او بچھڑ جاتے قطر دے او تھوڑا صبر تو خراج محمد او جس دانا چھوڑا مامر جگ یارا صدا نہ باگے او بل بل بولے او صدا نہ باگ مہارا او صدا نہ باگے حسن جوانی او صدا نہ صحبت یارا حضور دا غلام نام ابو قرظافہ رضی اللہ تعالیٰ عنہ باپ فوت ہو گیا ہے جدہ باپ دنیا تو چلے جانے نے اولاداں دی تبیہ اولاداں دی تربیت کرن والا کوئی نہیں رہندا اے نبی دے غلام میرے حضور دا غلام حضرت ابو قرظافہ رضی اللہ تعالیٰ عنہ جس وقت باپ دنیا تو گیا ہے حضرت ابو قرظافہ دے باپ دا انتقال آیا ہے حضرت ابو قرظافہ نے خالہ دیا چند بکریاں نے ابو قرظافہ خالہ دیا بکریاں چرانا ہے صبح تو شام دا خالہ دیا بکریاں چرانا ہے ابو قرظافہ رات دا وقت ہوتا ہے کرے ہوتا ہے صبح ہوتی ہے خالہ دیا بکریاں چرانا واسطے جنگلہ میں چکے کھانا ہے ایک در کھلی ہوئی پاس مٹھے محمد اونا راما تو گزر ہویا ایک راما کی ابو قرظافہ بکریاں چرا نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت نعرے حیدری حضرت ابو قرظافہ دے باپ کا انتقال ہو گئے خالہ دے کول رہنے نے تے خالہ دیاں چند بکریاں نے خالہ کہندی پتر ابو قرظافہ سارا دن تیری ڈیوٹی ہے وے بکریاں چرانا علامہ صاحب سمجھ ہوندی پئی ہے جناب میں سارا دن تیری ڈیوٹی ہے وے تو بکریاں چرانا حضرت ابو قرظافہ صبح تو شام تک بکریاں چراندے نے تے جنہ راما دے وچ ابو قرظافہ بکریاں چراندا سی انہاں راما وچوں سرکار دی گزر گاہ ہوئی سرکار گزرے ابو قرظافہ نے این چہرہ دیکھیا نا حضرت ابو قرظافہ فرمانے نے لیس بوجہ الکذاب جھوٹے دا چہرہ سبحان اللہ چہرہ نہیں تے حضرت ابو قرظافہ میرے حضور دا عشق لگا میرے حضور دا عشق لگا تے سائیاں درشا فرمانے نے عشق لگا سکھڑا کھیڈ دینو کھیڈا پل گیا پل گیا او میٹھی پیٹی سی اتر لیل والی ایدی یاد چڈل دیا ڈل گئی کجل پایا سیار وکھنے
جو ڈل دیا ڈلے دیا ڈل گیا اس گلی کدے میں کئی سونیاں سونیاں رل گیا ابو قرظافہ یار دا عشق لگا میرے سرکار دی محبت دل وچ لگی ابو قرظافہ نے اگلا دن آیا ہے میرے نبی دی بارگاہ وچ ہوندے حضرت ابو قرظافہ نے اکھن وچ پالا مہربانا اے کملی والے کلمہ پڑھا تے اپنا غلام کلمہ پڑھا تے اپنا غلام بنا لے حضرت ابو قرظافہ نے یا اللہ کلمہ پڑھیا ہے حضرت ابو قرظافہ کدی حضور دا چہرہ ویکھدے نے کدی حضور دی کلمہ ویکھدے نے اے کیڑا چہرہ ہے اللہ قرآن وچ فرماتے مدوہا واللیل اذا سجا سبحان اللہ ابو قرظافہ میرے حضور دا چہرہ ویکھدے پے حضرت ابو قرظافہ دے دل وچ میرے یار دی محبت پیدا ہوئی ہے صبح سے شام تک ابو قرظافہ بکریاں چراندا ہے اگلا دن ہوندا ہے ابو قرظافہ بکریاں چرانے نہیں گیا مسجد نبوی دے باہر بکریاں کھڑیاں دتیاں نے حضرت ابو قرظافہ صبح تو شام تک میرے نبی دے قدماں وچ رات گزاری ہے شام دا میرا آیا ہے ابو قرظافہ کی بکریاں نہیں آنے گھر کے سمجھ پہنچے نے خالہ نے رکھے آئے اج بکریاں تے بکریاں نے ابو قرظافہ بڑا خوش نظر بکریاں تے رجیاں نے پر ابو قرظافہ بڑا خوش نظر یار اون والے ہوندیاں نے جان والے جاندے رہنے تسی میرے نال دو آخری میرے لمحات نے گفتگو دے تے میں اپنی گفتگو سمیٹ لگا ذرا محبت دے نال سماعت کروں اگلا دن ہوئے ابو قرظافہ کی کیتے بکریاں چران نہیں گیا سیدھا سرکار دی بارگاہ وچ پہنچے بکریاں مسجد نبوی دے باہر کھڑیاں کیتیاں نے ابو قرظافہ میرے حضور دے قدماں وچ سبحان اللہ صبح تو شام تک حضور دا چہرہ دیکھدا حضور دا چہرہ حضرت ابو قرظافہ جس وقت شام دا ویلے ہوئے بکریاں لائیاں نے سیدھا گھر پہنچے نے اج سارا دن بکریاں بھکھیاں مسجد نبوی دے باہر کھڑیاں رہیاں نے شام دا ویلا ہویا ابو قرظافہ دے خالہ نے دودھ چونا شروع کیتا تے ویندی کی پئی بکریاں دی خیریاں وچ دودھ پیتا سبحان اللہ جتوں سارا دن مسجد نبوی دے باہر کھڑا کیتا تے دودھ کتھوں اللہ پوچھے ابو قرظافہ خیر ہے اج بکریاں چران واسطے نہیں گیا حضرت ابو قرظافہ فرماندے نے خالہ دی گل ہے اج سارا دن حضور دے قدماں وچ گزار سبحان اللہ سرکار دے قدماں وچ دن گزار جس وقت خالہ نوں پتہ چلیا تو کلمہ پڑھ لیا خالہ نے ماریا تکلیفاں دتیاں اگلا دن لیا ابو قرظافہ کی کیتیا بکریاں چران واسطے چل کے سرکار دی بارگاہ وچ حضور دی بارگاہ وچ نہیں پہنچے سارا دن بکریاں چران چلے گئے جس وقت رات دا ویلا ہویا نا ابو قرظافہ دا چہرہ افسردہ ہے دل چہرے تے غم دے اثرات نے تے بکریاں رجیاں ہویاں نے حضرت ابو قرظافہ دی خالہ پوچھدی ہے ابو قرظافہ اج کی ہویا میں خالہ دے یار دے چہرے دی زیارت سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت اج حضور دے چہرے دی زیارت نہیں ہوئی خالہ جس وقت کھڑی گل ہوئی بکریاں دا دودھ چویا ابو قرظافہ اج تیسرا دن نے فرماندا بکریاں چران واسطے گھروں نکلیا دلیل آئی اج جو بھی ہے یار نو سارا باجرا سبحان اللہ سونیا تیری بارگاہ وچ ہوندیاں بکریاں بھکھیاں رہ جاندیاں تے گھر جانا وا تے خالہ ماردی تے سونے دے تیرے قدماں وچ نہیں دن گزاردا تے نہ دن نوں چین ہوندا تے نہ رات نوں سبحان اللہ
میرے نجبان اچھے کریم محمد عربی دے غلام زہرا دے بابے دے محبت جے بیٹھنے والے ہو حضرت بکر جعفر جی تیسرے دن ہویا ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ ہوندے نے آن کے کردے نے سونے اج سارا دن تیرے قدموں وچ گزار دینا رات ویلے اوندا کر جانا بکریاں بھوکیاں رہ جاندیاں نے کھانا مار دی کھانا اذیتاں پہنچاندی ہے میرے سرکار نے جس وقت گل سنی ہے میرے سرکار نے فرمایا ابو قرظہ پریشان نہ ہو ابو قرظہ سارا دن میرے قدموں وچ گزاریا کر جدوں رات کر جاواں دا وقت ہوے مینوں دس دیا کر میرے نبی دے غلام ابو قرظہ نے سارا دن حضور دے قدموں وچ گزاریا اج رات ویلا قریب ہویا مغرب دی نماز ابو قرظہ نے زہرا دے بابے دے پیچھے پڑھی ہے زہرا دے بابے دے پیچھے نماز مغرب پڑھ کے ابو قرظہ نے ہاتھ بندنے اندر اللہ جی بانا ابو قرظہ نے کر جان دا وقت قریب میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اپنے یہ جدہ والے حتہ کے نال نکلے نے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی دے باہر جتھے بکریاں کھڑیاں نے ابو قرظہ نے بکریاں دے پشت تے ید اللہ والا ہاتھ سبحان اللہ حضور نے ید اللہ والا ہاتھ پھیریا ہے ایک ایڑا ہاتھ ہے ناما سپارہ ہے سورۃ الانفال ہے اللہ فرماتا ہے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَٰكِنَّ اللَّهَ رَمَىٰ میرے حضور نے اپنے ید اللہ والا ہاتھ ابو قرظہ والیاں بکریاں دے پشت تے پھیریا ہے جن بکریاں صبح تو شام تک نہ کچھ کھاتا ہے نہ کچھ پیتا ہے جس وقت مصطفیٰ کریم دا ید اللہ والا ہاتھ بکریاں دے پشت تے لگا ہے بکریاں بھی رج گئیاں نے کھیریاں وچ دودھ بھی آیا ہے ابو قرظہ بکریاں لے کے گھر پہنچیا ہے خالہ پوچھدی ہے ابو قرظہ نے بکریاں چرا کے لے کے آیا ہے ابو قرظہ کہندا خالہ رب کعبہ دی عزت دی قسم ہے سارا دن بکریاں مسجد نبوی دے باہر کھڑیاں رہیاں نے ابو قرظہ نے سارا ماجرا دسیا ہے خالہ کہندی واقعی انج ہویا ہے حضرت ابو قرظہ فرماندے نے خالہ واقعی انج ہویا ہے میرے یار محمد نے اپنا سونا ید اللہ والا ہاتھ بکریاں دے پشت تے پھیریا ہے خالہ نے جس وقت گل سنی ہے ابو قرظہ دی ماں نے گل سنی ہے اگلا دن ہویا ہے ابو قرظہ دی ماں بھی ابو قرظہ دی خالہ بھی میرے نبی دی بارگاہ وچ حاضر ہوندیاں نے جس وقت خالہ نے میرے نبی دا چہرہ ویکھیا سبحان اللہ خالہ نے میرے نبی دا چہرہ ویکھیا ہے میرے مصطفیٰ کریم دا چہرہ ویکھیا ہے اماں نے ابو قرظہ دی ماں نے میرے مصطفیٰ کریم دا چہرہ ویکھیا ہے زہرا دے بابے دے چہرے تے نظر پئی ہے ابو قرظہ دی ماں کہندی ہے اے لج پانا جلدی ابو قرظہ دی ماں نے کلمہ پڑھیا ہے ابو قرظہ دی خالہ نے کلمہ پڑھیا ہے جس وقت ابو قرظہ دی خالہ ابو قرظہ دی ماں کلمہ پڑھ کے میرے مصطفیٰ کریم دے غلاموں ابو قرظہ دی ماں تے ابو قرظہ دی خالہ جس وقت چل رہی جس وقت چل دیاں ابو قرظہ دی ماں تے ابو قرظہ دی خالہ جس وقت گلی دے وچ آئیاں نے ہر عاشق کہندا ہے میرے مشوق دا ذکر کیتا جاوے ہر محب کہندا ہے میرے محبوب دا ذکر کیتا جاوے یار جس محبوب دیاں اسی گلاں کرنے پئے اس محبوب دی شان کی ہے آج اللہ دے قرآن کو نہیں پوچھ لیندے اللہ قرآن وچ کی فرماندا ہے 22واں سپارہ ہے اللہ فرماندا ہے شاهدا مبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا سونے تیرے دا ذکر ہوتا ہے اللہ فرمانا بدلھا میرے نبی دی زلف عنبرین دا ذکر ہوتا ہے اللہ فرمانا واللیل اذا سجا سونے دے سینے مبارک دا ذکر ہوتا ہے اللہ فرمانا آدم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک اور نبی دے غلاموں جس وقت ابو
قرظافہ دی ماں ابو قرظافہ دی خالہ گلی دے وچ آئیاں نے ابو قرظافہ پوچھ رہے خالہ دس صحیح میرا یار محمد کے سبحان اللہ میرا یار محمد کے ہویا سی حضرت ابو قرظافہ دی جس وقت خالہ بولیاں نے کہتے ہیں فلما تکلم یخرج النور سبحان اللہ فلما تکلم یخرج النور من بین الثنایا جدو سونا سلام کردا سی سونے دے دندان وچوں نور نکلدا سی فرماندے نے ماں دس تے صحیح میرے یار محمد تے ہو جیا سی ابو قرظافہ نے سمجھ ماں کول پوچھیا ہے ابو قرظافہ دی ماں کہندی ہے فرمایا رب نامہ دی قسم ہے جدو میں یار محمد دا چہرہ ویکھیا سی جدو سونے محمد دا چہرہ ویکھیا سی میرے دل نے گواہی دیتی سی لیس بوجہ الکذاب اے جھوٹے دا چہرہ ہو نہیں سکتا اے رب نے یار سے محمد دا چہرہ ہے اوے نبی نے غلاماں میاں محمد بشیر رحمۃ اللہ علیہ کھڑی دے تاجر فرماندے نے زیرا زبرا او شتا مدا سرکار کی آمد انٹھار کی آمد نعرہ رسالت ہاتھ چوک کے بولو نعرہ رسالت اے بھی میرے حضور دا حسن جمع اے بھی میرے سرکار دا عشق جڑا صحابہ یار دے نال کیتا جڑا صحابہ نے حضور دے نال کیتا تے میں او مولوی ہاں جڑا الحمدللہ تنا تن حضرت امیر معاویہ دے منن والے ہیں حضرت امام حسن مجتبی دے بھی منن ہر صحابی نبی اب جنتی ہاتھ جو کیا ہر صحابی نبی جنتی جنتی کلم وعد اللہ الحسنى ہر صحابی نبی جنتی جنتی میں او سنیاں جڑا الحمدللہ اہل بیت دے ٹکڑیاں تے بھی بولن والا وا صحابہ دا بھی منن سبحان اللہ